رحیم السلام علیکم، میں آپ کا ویر دوست غلام مرتضیٰ، تسی ویر ہے مرتضیٰ ٹی وی۔ ماشاءاللہ بریکیاں چیک کرنیاں نے جی، مجھ دیاں ماشاءاللہ، اور مجھ ماشاءاللہ تون لمی کنڈا سنگھ بلیاں اکھاں ماشاءاللہ، اور گٹھ گٹھ دیاں ونڈا دوستو ادھر دیکھو ماشاءاللہ، پرم جان دے پرم ماشاءاللہ، کریلو مجھ ہے جی ماشاءاللہ، کوئی وپار دی نہیں دوستو، گھر دے وچ مجھ موجود ہے، اور ماشاءاللہ دے کمنٹ آنے چاہیے نے، چنگا تھن لگیا ہے، اور کنڈا سنگھ ہے مجھ نوں، قد چنگا ہے مجھ نوں ماشاءاللہ، لینے دینے مقدر دوستو، نصیب انشاءاللہ تھوڑا ویر تحفے لیاں دا لب تے، ویکھو کڈا پیارا تھن لگیا ماشاءاللہ، اگو کھول اگن اوتھے کار کٹھا لیا رے، ادھر چکڑ جو ادھر لیا ماشاءاللہ جی، مجھ چیک کرنی ہے بریکیاں مجھ دیا، پٹھا مجھ دا ماشاءاللہ، اور وانا ماشاءاللہ، پنڈا دا لائی کھلی انشاءاللہ ماشاءاللہ، دے کمنٹ آنے چاہیے نے ماشاءاللہ، وانا ویکھو دوستو، آئے وٹ وٹ انشاءاللہ نے کڈ جانے نے ماشاءاللہ، تھن بڑے پیارے مٹھ پر تھن، اور آ وٹ وی دیکھ لو دوستو انشاءاللہ، پنڈا لا دے جی ماشاءاللہ، دے کمنٹ آنے چاہیے نے ماشاءاللہ، ہر پاسوں خوبصورت ہے دوستو، لینے دینے مقدر نصیب ماشاءاللہ، تم تسلیاں کرا دے پے ماشاءاللہ، چلو کچھ چک لا گو، ماشاءاللہ ماشاءاللہ جی، پیور نیلی دی دوستو، بلیاں اکھاں، کنڈا سنگھ ماشاءاللہ، چھوٹا چھوٹا سنگھ لگیا ہے، قد سونا مجھ نوں، ماشاءاللہ چور دے بنا ماشاءاللہ، کرن لاچ لگ گیا والی جگہ، چل جان دے کدھر جان، ماشاءاللہ چل ادھر آؤ بھائی، السلام علیکم، کی حال چال جناب، اچھا بھائی جان، کنویں صبح اپنی ماجی، تیسرے صبح، کی اندر دودھ درکار ہے، دودھ ماشاءاللہ 18-19 لیٹر کر دی رہی ہے، 18-19 لیٹر کر دی رہی ہے، اچھا دودھ پتر میں ویڈیو چاہنا نصیب ہوندے نے، اچھا جنمن تیسرا صبح کر دی ماجے، اچھا کی اندر مول پیار میں بدالا مولو کرنا کنے دی، آپا چیز دے دینا مرضی کلا لو، 360,000 دے دے، 360,000 چوک پیار محبت، موقع دے ہو جائے گا کوئی پینٹ پرا ہوگا، موقع دے پیار محبت ہو جائے گا، 360,000 روپیہ جی دوستو، اندھی ڈیمانڈ ہے، پیار محبت اندھی شامل ہے، کسے ویر نو پسند آوے، فون نمبر 0314-3676-864 0344-80-676 تہاڈے دوست دے نمبر نے رابطہ کر لینا، ان شاء اللہ امید کرنے اج والی ویڈیو دوستوں بڑی پسند آئے گی ماشاءاللہ، پنڈا لا دے، کنے کے دن لے جائے گی، 7-8 دن دوستو لے جائے گی ماشاءاللہ، لینے دینے مقدر آ انشاءاللہ، پنڈا لا دے گیا دوستو، ٹھلاں دیکھ رہا ہے ماشاءاللہ،